میرے نبی کریم دے کول حاتم تائی دی بیٹی کھڑی ہے تے میرے نبی نے اپنی کالی کملی نال چادر سر کج دیتا سنو لوگو تو اپنی دجی مسجد چ نماز نہیں پڑھدا تے نبی کافر دی تھی دے سر تے اپنی پاک چادر دئی پھردا اسی نال دے فرقے دی مسجد چ نہیں جاندے وہ بھائی جایا کرو ہر مسجد میں نماز پڑھو جہاں آپ کی مسجد قریب ہے پڑھو پنی کہیں کٹھے سوٹا لا سکتے مر جانے ہو تسی کٹھے نہیں بیٹھ سکتے سچی گل کر رہے ہیں آج کتنے دوست احباب بیٹھی ہیں ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے انشاءاللہ جتنے دوست احباب بیٹھے اپنے دل میں یہ بات بٹھا لو توجہ بھائی پلیز توجہ اپنے دل میں یہ بات بٹھاؤ کہ اگر یہ نشئی بولو سارے تو گئے گزرے نشئیاں نو سمجھنے ہیں بولو بھائی تو نشئی کٹھے بے کے سوٹا لوندے ہوندے تے اسی دیندار بندے کٹھے نہیں بیٹھ سکتے آج سٹیج تے ویکھو سارے مسالک دے لوگ بیٹھے سامنے بھی بیٹھے میرا پیغام ہے کہ ہمیں صرف نسبت رسول اللہ کی چاہیے جس کی نسبت حضور سے جڑتی گئی انشاءاللہ بیڑا پار ہو جائے کیونکہ حضور کی نسبت تمہیں ہر شعبے میں ملے کوئی ایک مسئلہ دکھاؤ جتے تانوں حضور دی رہنمائی نہیں مل دی مشرق چو میرے محمد دا نام مغرب چو میرے محمد دا نام شمال چو میرے محمد دا نام جنوب چو میرے محمد دا نام رہندے چو میرے محمد دا نام چاردے چو میرے محمد دا نام دکھن چو میرے محمد دا نام پربت چو میرے محمد دا نام ظہر چو میرے محمد دا نام باطن چو میرے محمد دا نام لو چو میرے محمد دا نام قلم چو میرے محمد دا نام علم چو میرے محمد دا نام علم چو میرے محمد دا نام اولا چو میرے محمد دا نام اربا چ میرے محمد دا نام اجمل چ میرے محمد دا نام اکمل چ میرے محمد دا نام جمال چ میرے محمد دا نام مال چ میرے محمد دا نام سورج چ میرے محمد دا نام سیرت چ میرے محمد دا نام رفت چ میرے محمد دا نام بلندی چ میرے محمد دا نام تقوی چ میرے محمد دا نام طہارت چ میرے محمد دا نام ریاضت چ میرے محمد دا نام عبادت چ میرے محمد دا نام زہد چ میرے محمد دا نام تقوی چ میرے محمد دا نام جرت چ میرے محمد دا نام بہادری چ میرے محمد دا نام خلق چ میرے محمد دا نام خلاق چ میرے محمد دا نام رؤوف چ میرے محمد دا نام رحیم چ میرے محمد دا نام شفقت چ میرے محمد دا نام دنائی چ میرے محمد دا نام بڑائی چ میرے محمد دا نام صادق چ میرے محمد دا نام امین چ میرے محمد دا نام صداقت چ میرے محمد دا نام امانت چ میرے محمد دا نام اولا چ میرے محمد دا نام اربا چ میرے محمد دا نام اجمل چ میرے محمد دا نام اکمل چ میرے محمد دا نام سورج چ میرے محمد دا نام سیرت چ میرے محمد دا نام شانہ چ میرے محمد دا نام آنا چ میرے محمد دا نام اللہ چ میرے محمد دا نام اولا چ میرے محمد دا نام عرش تے میرے محمد دا نام فرش تے میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام لو چ میرے محمد دا نام مبعوث تے میرے محمد دا نام کلمے چ میرے محمد دا نام توریت چ میرے محمد دا نام زبور چ میرے محمد دا نام انجیل چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام حدیث چ میرے محمد دا نام بخاری چ میرے محمد دا نام مسلم چ میرے محمد دا نام موتا چ میرے محمد دا نام ماجہ چ میرے محمد دا نام ترمذی چ میرے محمد دا نام نسائی چ میرے محمد دا نام مشکات چ میرے محمد دا نام حدیثہ چ میرے محمد دا نام تفسیرہ چ میرے محمد دا نام حسب چ میرے محمد دا نام نسب چ میرے محمد دا نام بچپن چ میرے محمد دا نام لڑکپن چ میرے محمد دا نام جوانی چ میرے محمد دا نام بڑھاپے چ میرے محمد دا نام فجر چ میرے محمد دا نام ظہر چ میرے محمد دا نام عصر چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام عشاء چ میرے محمد دا نام تہجد چ میرے محمد دا نام شراب چ میرے محمد دا نام چاشت چ میرے محمد دا نام جمعے چ میرے محمد دا نام عید چ میرے محمد دا نام جنازے چ میرے محمد دا نام درود چ میرے محمد دا نام دعا چ میرے محمد دا نام قبر چ میرے محمد دا نام منکر چ میرے محمد دا نام نکیر چ میرے محمد دا نام سوال چ میرے محمد دا نام جواب چ میرے محمد دا نام اولا چ میرے محمد دا نام معراج چ میرے محمد دا نام امامت چ میرے محمد دا نام خطابت چ میرے محمد دا نام نبیاں چ میرے محمد دا نام سولہ چ میرے
محمد دا نام شانہ چ میرے محمد دا نام عدل چ میرے محمد دا نام عقل چ میرے محمد دا نام فہم چ میرے محمد دا نام شعور چ میرے محمد دا نام دنائی چ میرے محمد دا نام بڑائی چ میرے محمد دا نام دنیا چ میرے محمد دا نام ملکاں چ میرے محمد دا نام صوبیاں چ میرے محمد دا نام ڈویژن چ میرے محمد دا نام ضلعاں چ میرے محمد دا نام ضلع چ میرے محمد دا نام ٹھونا چ میرے محمد دا نام یوسی چ میرے محمد دا نام دیہاتاں چ میرے محمد دا نام شہراں چ میرے محمد دا نام اسمبلی چ میرے محمد دا نام سینٹ چ میرے محمد دا نام آئین چ میرے محمد دا نام دستور چ میرے محمد دا نام منشور چ میرے محمد دا نام میں مقدی گل مکا دیواں او تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں سب کہہ دیں صلی اللہ یہ جتنی میری بات تھی میں اپنے نبی تاڑے تک پہنچانی ہے جملہ میرے نبی ایمان داؤ میرے نبی کریم نے فرمایا میری بیٹی میرے گھر میں فاطمہ جیسا پیار دواں گا کہندی نہیں سونیا میں ویرے کول جانا چاہنی ہے کملی وال نے فرمایا بٹیا تینوں معاف بھی کیتا رہا بھی کیتا آندی سونیا سفر بڑا لمبا وے جوانی سر تے آؤ عزت نو کوئی داغدار نہ کر دے اپنے غلاماں نو آرڈر جاری کرو جڑے مینوں لے کے آئے نے مینوں چھڑ کے بھی آون کملی والے محبوب نے فرمایا آئینہ علی میرا علی کتھے آؤ میرے آقا نے فرمایا علی انہوں سواری بھی دے دیتی جاوے آندھی مہربانا میرا باپ بڑا سخی سی ایک نیکی اور کر دے مہربانا ایک نیکی اور کر دے فرمایا بٹیا بول کہندی سونیا جنگل بیلائے سفر بڑا لمبائے جوانی سر تے آؤ عزت نو داغدار نہ کر دے اپنے غلاماں نو آرڈر جاری کرو جڑے مینوں لے کے آئے نہیں مینوں چھڑ کے بھی آون اور مینوں سواری دی لوڑے فرمایا گنیاں دے تے بٹیاؤ نہ دی سواری دی لوڑے میرے نبی نے فرما لی انہوں سواری بھی دے دیتی جائے تی دیاں آنکھاں چانسو آگے فرمایا میری بیٹی کیوں روئی ہے آقاؤ مینوں توڑ چھڑ کے آون جڑے قافلہ جا رہے آئی فرمایا انہوں ماں سمجھے آجے انہوں پہن سمجھے آجے ایدے والا کھ چوکے نہ ویکھے آجے انہوں توڑ چھڑ کے آیا جے جدو نبی دے یار جا رہے نہیں حاتم تائیدہ کار سامنے آ گیا وے جوان مردان چے جوان پہنوے کی جوان مردان چے جوان پہنوے کی عدی بن ابی حاتم بار آیا کدی پہن والوے کے کدی عربی جوانا والوے کے اجے کلمہ نہیں پڑیا تے غیرت دا میار کناویں کدی پہن والوے کے آندہ پہن اور گلہ تے بات چو کرانگا منو دس تیری عزت بھی سلامت رہی کہ نہیں اپنیاں پہنانوں مہندی دیاں تھالیاں دے کے میرج حال اگے کھڑیاں کرنے والوں اپنیاں بیٹیاں نو گلیاں بازاراں دے اندر بے پردہ کھڑیاں کر کے فوٹو سیشن کرنے والوں آج ناصر مدنی آیا ہے ذرا غور نہ سوچ نبی دے یاراں دا حیا کیسا ہے اصحاب محمد دا کردار کیسا ہے اور ادھر جے کلمہ نہیں پڑے آؤ حاتم تھائی کی کہ بیٹا نبی عدی کی کہہ رہے آوے آندہ پہن منو ذرا داس تیری عزت بھی سلامت رہی کہ نہیں تو شادی چے اپنیاں پہنانوں یاران دے حوالے کر کے آنے لو رج کے ایک دوجے نو ایکو ایک دوجے کو نمبر لواؤ اور فوٹو سیشن کرانا میں اپنی ووٹی نو اپنی دھولن نو ساری برات دے سامنے پیش کرنا اور لاتو تے بٹھا دینا میں لاتو کمدہ ساری چانج ویخ دیئے چھکو چ بٹھا دینا ساری جھولے دے اندر دھولن لوگ ویخ دینے اور دھولن نو سارے معاشرے دے سامنے تصویر دکھا گے ویلوگ بنا کے ٹک ٹاکر بنا کے فیس بک دے تے ڈالر کما کے یوٹیوب تے ڈالر کما کے اسلام دے حلیہ بگاڑنے والے آؤ نام نہاد مسلمانوں آئی اصل اسلامی میرے نبی کریم دے یار کھڑے نہیں تے کافر گواہی دے رہے آوے کہندہ وے پین ذرا دس انہ دے حیادہ کی عالمی وے ادی پیران چے ٹوٹیاں کھجی دیاں جتیاں نے بیٹا بیٹھ جاؤ اے پیران چے ٹوٹیاں کھجی دیاں جتیاں نے
آ گل چ پاٹیاں لیڑاں نے آ سر تے ٹانکے لگیاں ٹوپیاں نے وے ادی اینی غیرت والا ہوندا مینوں جنگل چ کلیاں چھڑ کے نہ ہوندا پر جے تو انہاں دے بارے پوچھیا وے اے پیراں چ انہاں دی کٹیاں کھجی دیاں جُتیاں آ گل چ پاٹیاں لیڑاں نے آ سر تے ٹانکے لگیاں ٹوپیاں نے وے ادی اینا حیا تے مینوں تیریاں اکھاں چ نظر نہیں آیا جنہ محمد دے یاراں چ نظر آیا ہے ہاتھ کھڑے کر کے صحابہ دے کردار تے کہو سبحان اللہ آج کوئی ہاتھ کھڑا کر کے کسی دے کردار تے سبحان اللہ کہہ سکتا ہے زندہ باد میں لڑ پڑتے ہیں کسی کو کہہ دو نا ٹوٹیاں صاف کرو تو وہ مولوی پتہ کیا کہتا ہے لو ٹوٹیاں صاف کرو میں خطیب ہوں کہ میں مسجد کا خادم ہوں یہ ہے فرق تبلیغ والوں میں وہ 7-8 سال مولوی کو پڑھا کے بھی بسترا موڑے پہ رکھ کے کہتے چل سال گلی گلی چل تیری انکھ بھی مرے تیرا تکبر بھی مرے تیرا غرور بھی مرے تینوں پتہ لگے جنہیں علم حدیث پڑھے ہے او دے چک تکبر نام دی شے کوئی نہیں مصطفیٰ اپنے ہاتھ نال گارا چک کے مسجد نبی دیاں کندھاں تے لایا حضرت آپ نے کبھی جماعت والوں کے ساتھ بیٹھے ہوں تو آپ کو بھی دیکھا ہے ان کا جو سب سے بڑا میر ہوتا ہے نا جماعت کا وہ کسی کے آگے چائے رکھ رہا ہوتا ہے مونگ پھلی رکھ رہا ہوتا ہے اچھا او دے واسطے نام ہی بچے نا تو پھر بھی خوش ہوتا ہے کہتا میں نے کھالی تے ایتھے جڑا وانڈا ہوئے انہوں نہ لبے تو آندھا میں آپ نہیں کھا دی تینوں مورا کتھوں دماں وہ بچاروں میں اتنا صبر ہوتا ہے یہ جتنے دوست احباب بیٹھے ہیں صحابہ کی شان تو سارے ہی مانتے ہو سنی بھی مانتے ہیں دیوبندی بھی مانتے ہیں اہل حدیث بھی مانتے ہیں سبھی مانتے ہیں بھئی کردار کی ضرورت ہے ان کے کردار کو یہ بچے میرے 16 پرو میکس ماڈل بیٹھے ہیں اور ان کے کردار میں صحابہ ہے صحابہ نے تو جب لڑکی کو پہلی دفعہ گرفتار کیا تب بھی اس کو ہاتھ نہیں لگایا کہ مصطفیٰ سے پوچھیں گے مصور کھینچ و نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرم ابھی تو اب آپ نے صدیقی صاحب کو زیادتی کی ہے ادھر بٹھاتے کھانا کھلاتے جب میری تقریر ختم ہوتی تب ان کو لے کر آتے مگر میں نے جلدی اس لیے چھوڑ دی ہے کہ وہ حضرت صاحب زیادہ بیٹھے نا میں بھی سفر شروع کروں اور وہ بھی اپنی تقریر کر کے سفر شروع کریں مگر طریقہ یہ ہوتا ہے جب ایک خطیب تقریر کر رہا ہو تو دوسرا تب آئے جب اس کا ٹائم ختم ہوئے نہ مولوی مکنا نہ دوجا ہوئے وہ بھائی آپ ادھر بٹھاتے ان کو آرام کراتے کھانا چائے وغیرہ پلاتے پھر میرے جب تقریر ختم ہوتی تب لاتے مگر ادھر ڈسپلن نہیں ہے میں نے دیکھا اتنا بڑا انتظام ہے مگر کسی کو پتہ نہیں کس ٹائم کدھر کیا کرنا ہے اور اتھے میں بیٹھا میں آن کے کیا یار کوئی پانی لے آئے ہو روٹی لے آئے ہو وہ کہتے جی اجے سارا کام لیٹ ہے تسی تصویراں لواؤ وہ میرے یار نے اللہ دی عمر چ برکت پائے بھائی کردار والے بنے صحابہ کرام بولو سامنے بیٹھے ہیں مصطفیٰ کے ماننے والے نبی کے یار تھے اونچی بولو انہوں نے بولو کہ ساڑھے منڈے ہوں جنہیں جناب جی 16 پرو ماڈل انہوں نے کڑیاں دے نام بدل کے ویچے نمبر لکھے ہوندے سچی گل کر پھر کردار کیا تمہارے اندر کردار تو صحابہ والا ان لوگوں میں جن کی ہر ادا سنت مصطفیٰ ایسے لوگوں پہ لاکھوں کروڑوں سلام میں ترجمہ جو کرنا ہونا میں ذرا پیار نہ پڑھنا ساری دنیا ویخ دے پئیے چن شہر مدینے چڑھیا سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی دا پڑھیا بن کملی والے دا یار میاں گل پاکل میں دا ہار میاں انہوں دم دم نال پکار میاں آخری باتیں ہیں اجازت چاہوں گا انہوں دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویخ دے پئیے چن شہر مدینے چڑھیا ساڈا مرشد سونا عربی ساڈا مرشد سونا عربی او دے جانا کوئی دردیے ساری دنیا مرشد پھڑ دیے اسا مرشد چن کے پھڑیا ساری دنیا ویخ دے پئیے چن شہر مدینے چڑھیا اور جنہیں کدی سبحان اللہ نہیں کہی میرے اونٹاں تو ایک ہستی دا نام نکلنا میں اس میں تسا جانا وار دینیاں سبحان اللہ اینی اچھی آنی ہل جانی ہے سارے تمبو تمبو اینی
گونج پینی ہے تسا آکھنا واقعی مدنی صاحب سچے سن میرے ہونٹاں تے نام آنتے دو جنہیں کدی نہیں بولیا دی روح بھی بولو اور اج انج بولو جویں بلال کولیا تے بولیا خبیب سولی تے بولیا حسین کربلا چ بولیا اور میں دیکھنا تہاڈی آواز میرے ہونٹاں تے نام تے آن دو مینوں یقین ہے تسی او دے پروانے ہو او نام سندیاں ہی سبحان اللہ دی گونج مینوں اپنے پرائے بھول گئے نے مینوں اپنے پرائے بھول گئے نے لکھاں دید تیرے نو رول گئے نے لکھاں دید تیرے نو رول گئے نے بوئے جنتا والے کھل گئے نے بوئے جنتا والے کھل گئے نے بوئے جنتا والے کھل گئے نے جد نام محمد پڑھیا میں نے کہا تھا نا اتنی اونچی سبحان اللہ آنی ہے کیوں حضور کا نام پڑھتے جانا تو جنت کا دروازہ کھل جانا ہے تیرے نام دے تیری بوڑھی کنڈا نہیں کھول دی بیمار مریا رہو جدو 3 بجے آیا ہاں سچی گل کر رہے ہیں چلیا کون کہتا حضور کو اپنے جیسا مانتے ہیں میں لانتی سمجھتا ہوں اس کو جو حضور کو بڑے بھائی جیسا مانے یا اپنے جیسا مانے یہ الزام نہ لگایا کرو ہم کیا مانتے ہیں یوں تو سارے نبی محترم ہیں میرے آقا کا منصب جدا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے علامہ ثانی ظہیری سے سنا ہے حق نوازی شہیدی سے سنا ہے ضیاء القاسمی صابری سے سنا ہے عبدالحمیدی وٹو سے سنا ہے حاجی عبدالوہاب صابری سے سنا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے ثناء اللہ امرسری سے یہ پڑھا ہے ایک اللہ ہی ان سے بڑا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے ایک اللہ ہی ان سے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین یہ